میں نہیں جانا چاہتا. میں ابتدان اسلام دے جہاد دا مقصد بیان کرانگا، کیونکہ اج کل اسلام دے جہاد نو مروڑ تروڑ کے پیش کیتا جا رہا، بینر دو چار لا کے اشتہار چھاپ کے دے تواڈے بچیاں نو کسے پاسے لے جا کے مرا چھڑنا، لیکن وہ مراون والے جڑے نے وہ بھی رب دی بارگاہ جرمدار، تے بھیجن والے بھی جرمدار، تے جان والے بھی جرمدار. یہو جہ وقت دے اندر جب اسلام دے اس عظیم فریضے دے نال استہزاء مذاق کیتا جا رہا ہوئے اور منافقت تو کم لیا جا رہا ہوئے، تو میں چاہنا کہ ان دا مقصد قرآن حدیث دی روشنی دے اندر جناب دے سامنے رکھ دیا، اور پورے چیلنج دے نال اگر اس تو علاوہ کوئی دوجا مقصد قرآن حدیث چو ثابت کر کے دے میں سر قلم کرا دیاں گا، خون معاف ہو. نعرہ تکبیر، اس کی وجہ ہے کہ نہ میں جناب کو جہاد واسطے چندہ لینا آیا، نہ کوئی میری تنظیم ہے، نہ تے میں کھلا لینیاں نے. اس واسطے میں تے جو دین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم صحیح تے سچا اس فریضہ جہاد دے بارے ہے وہ میں جناب نو سنا دوں. اللہ مینو حق سچ آکھنے دی توفیق عطا فرمائے. عزیزان گرامی، یاد رکھنا اسلام دے فریضہ جہاد دا مقصد یہ جنہوں قرآن حکیم نے دو لفظ بیان کیتا ہے، جویں اس سونے دی عادت کریمہ ہے. مسئلے وڈے وڈے تے لفظ چھوٹے چھوٹے بول کے اللہ تعالی دا حبیب گل پوری کر چھڑتے ہیں. اللہ فرماؤندا وقاتل المشرکین حتی لا تکون فتنہ سبحان اللہ ویکون الدین کلہ للہ. اللہ فرماؤندا مشرکاں کافراں نال لڑو اس واسطے تاکہ فتنہ جاوے مک تے دین سارا ہو جاوے اللہ دا. قرآن تے ایمان رکھ دیو نا. اور جب میری گل سمجھ آئے تو تسا زبان نال جڑی چھٹاکی دی اللہ نے دیتی ہے، ترائے شیر دا سر نہیں ہلانا، ایویں چھٹاکی دی زبان نال تسا پیار نال کہہ دینا سبحان اللہ، تاکہ مینوں سمجھ لگ جائے بھی تانوں گل میری سمجھ آوندی ہے پئی. اللہ سونا فرماوندا ہے مشرکاں کافراں نال قتال کرو، لڑو تاکہ فتنہ جاوے مک تے دین سارا اللہ دا بن جاوے. اس آیہ کریمہ دے اندر رب نے خود گل کھول کے سمجھا چڈی. رہندی کسر جڑی ہے نا اس دے جمال دی وہ ایک آیت اور دے اندر اللہ نے تفصیل کر دیتی. ہوں اس آیت دو چیزاں بیان کیتیاں نے، دو غرضاں دسیاں نے، دو حکمتاں دسیاں نے. ایک حکمت وے فتنہ مک جاوے، دوجا ہے وے دین سارا کدا رہ جائے. اچھا بس یہ گل پکی سمجھ آؤندی ہے بھائی نا. فتنہ کی مک جاوے تے ہے کی فتنہ؟ رولا اتے ہے تو مڑ رب دی بارگاہ جو بیٹھے آنے انہوں کیڑی دیر لگنی ہے اس فتنے نو مکاؤندیاں؟ انہیں انج مکا چھڑنا فتنہ جڑا ہن ساڈے سر چ پیا کھڑا. بھئی اس فتنے دا جڑا من ہے وہ بھی تو ساڈے واسطے اس ویلے فتنہ ہی بنیا کھڑا ہے. تے ہن میں جناب دے سامنے پیش کر دیاں گا بھئی اللہ سونے دی مراد اس فتنے تو کی ہے. اس فتنے دے واسطے جناب فتنے تو مراد کی ہے پوری قرآن حدیث دا نچوڑ پیا دسنا وا، جوہر کڈ کے جناب دے سامنے پیش کرنا وا پیا، جی سات کسے شاید کٹ دے.
کہ فتنہ ہے شوکت لأہل المشرکین، کافران دی طاقت، کفار دی آزادی، یہ ہے فتنہ۔ وہ جی کیوں فتنہ ہے؟ کافر جڑے نے رب دیا کاغذوں میں جانوراں نالوں پیڑے نے، کی نے؟ یہ پکی گل ہے کہ نہیں پلا؟ اللہ فرماؤندا ہے اولئک ہم شر البریہ، فرمایا میری ساری مخلوق تو بدتر یہ ہوئی نے، یہی نے جڑے میرے ساری مخلوق تو پیڑے نے۔ کیونکہ ہر جانور، گل سمجھنا، جڑا انسانی عقل نہیں رکھدا وہ بھی اپنے رب نو پچھان جائے گا۔ ساری مخلوق تو ماشاءاللہ گل سمجھنا ذرا، ہوں ساری مخلوق تو ایک ہی نے بدتر نے۔ حضور فرماؤں نے احد پہاڑ ساڈے نال محبت کردا ہے، اساں احد پہاڑ نال محبت کرنے۔ جانور سرکار نال پیار کرتے سن، جدو آمنا دے لال پیدا ہوئے نے اس دن، اور جس دن محبوب خدا دا نور مقدس سیدہ آمنہ دے کول امانت دے طور دے پہنچے، انہاں 2 دنوں دے اندر پوری خدائی دے جانوراں نے خوشی کیتی ہے۔ ایمان نال دسو مڑ جانور جڑے نے وہ چنگے ہوئے کہ نہ ہوئے؟ جانور پہ پچھان دے نے۔ میں اگلے دن گیا کشمیر تے اون دے بننے سڑک دے بننے بننے کنارے تے نا بھنگ دی بوٹی لگی سی، آ جڑی کوٹ کے ملنگ لوگ پیندے نے، وہ لگی سی جناب، تے میں نا اونوں ویکھیا بڑا غور نال، تے مینوں کسے پاسے ہوواں وہ کھادی ہوئی نظر نہ آئی۔ میں آخیا اینوں کسے ڈنگر منہ نہیں ماریا، کمال ہو گئی ہے بھائی، ہے جی ایڈی ہری بھری بوٹی، ایڈی خوشبو والی بوٹی جڑی ہے وہ جنوں لوکی ایتھوں آن کے پٹ کے لے جاندے نے، اینوں کسے ڈنگر منہ نہیں ماریا۔ تے نال دے بوٹے دوسرے جڑے سن انہاں دی اتوں پرومبلیاں کوئی نہیں سن، پتے کوئی نہیں سن، انہاں تو پتہ لگدا سی انہاں نوں تے ڈنگر کھاندے رہے نے، پر میں آخیا انہاں نوں منہ نہیں ماریا کسے۔ وہ پھر پتہ لگا کہ ہو یہ تے ڈنگر بھی سمجھدے نے اس گل نوں بھئی یہ نا مراد ساڈے واسطے بھی گھاٹے والی شے ہے۔ میں آخیا عجیب حیرت دی گل ہے بھئی انہوں ڈنگر تے نہیں کھاندے پر 2 لتاں والا ڈنگر کھا جاندا۔ وہ نال ایک بیٹھا مڑ میرے نال ایک بیٹھا سی بندہ باؤ جا واہ چوکھا پڑیا، وہ مینو آندا جی مول صاحب انہوں عقل جو کوئی نہیں، جانوراں انہوں کی پتا بھی اندر نشا ہے۔ میں آخیا بیلی آ رب نے تائیوں مڑ تین سان ڈنگراں تو بعد تر آخیا یہاں کو عقل کوئی نہیں، تے نہیں منہ مار دے، تیرے میرے کو عقل بھی ہے بھائی یہ میرا عقل دا گھاٹا ہے، یہ عقل دا نقصان ہے، نشا لیا کے تے عقل بندے دی برباد کر چڑتی ہے، تے تیری میری عقل ہندیاں ماری کھڑی ہے۔ تو مڑ اللہ سونے نے تائیوں آخیا نا اولئک کالانعام بل هم اضل سبیلا۔ میں کیا مڑ رب دے بولتے ہیں صحیح سولہ نے سچ بنے کہ نہ بنے نا، جے تیرے میرے کو عقل جی ہے ایویں یہاں کول بھی ہوندی تے مڑ اللہ سونا سانو کیوں آندا ہے جانوراں تو بدتر نے بے حکم لوگ جڑے نے؟ یہ مطلب یہ نکلیا بھی اصا بدتر بنے ہی ادو ہی جدو عقل بھی ہے لیکن اصا اس نو صحیح استعمال کیتا نہیں۔ ہوں گل سمجھنا فتنہ کی کفار دی شوکت طاقت دبدبا، انہاں دی آزادی، انہاں دی حکومت رب دی مخلوق دے اوتے، یہ ہے فتنہ۔ کیوں کہ کافر نے ڈنگراں وانگو تے ڈنگر پاویں ہوے خنزیر کتا بلا چوہا جویں جن بھی ڈنگر نے، ایمان نال دسو یہ چھٹے ہون تے کنی تباہی لاؤندے نے، تے جے بجے ہون تے موڑو
وہ کتا ہلکا بھی ہوے نا تے جے چھٹیا ہوے تے نری تباہی نرا گھاٹا رب دی مخلوق دا جے بجیا ہوے تے موڑ اندر تو بچ جاندا ہے بندہ. اسی طرح جن بھی ڈنگر نے پاویں جنگلی نے ہے جی پاویں سمندری نے انہاں بن کے رکھیا ہوے نا تے مڑ یہ نقصان کر سکتے نہیں تے جے چھٹ دتی ہوے تے نری تباہی اللہ دی اس مخلوق دے واسطے ہے جی. تو اللہ سونا آندا ہے جانوراں تو نے پیڑے جیویں جانور رب نو نہیں پچھان دے اے بھی نہیں پچھان دے جیویں جانور چاچا ماما تایا نہیں سمجھتے کتیاں بلیاں دے بھی تائے مامے چاچے کوئی نہیں تے ایویں کافراں دے بھی کوئی نہیں انہاں نہ پتا ساڈی ماسی کیڑی نہ ساڈی پھپھی کیڑی سارے ہی فرینڈ بوئے چلن دیا ہے. ہوں جدو یہ حالات جانوراں والے انہاں دے اندر نے نہ انہاں نو اپنے نفع دا پتا نہ انہاں نو اپنے نقصان دا پتا نہ انہاں نو واਧے دا پتا نہ گھاٹے دا پتا وہ یہ جڑے ڈنگر نے جانور جڑے نے جانوراں تو بھی بدتر جڑے نے اللہ فرماؤں ہے جہاد کرو تاکہ اس ڈنگر نو نتھ پی جائے. اللہ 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 سبحان اللہ. یا اللہ کیویں نتھ پوے انہاں دا زور کیویں ٹوٹے یا مولا کریمہ اسلام نے دسیا یا تے اونج مک جان جڑے رہ جان یا غلام لونڈیاں بن جان تواڈے یا تے پھر جزیہ دین پیسے ادا کرن سالانہ حکومت نو اسلام دی نو تے اے جتھے بھی رہن کفر اپنے تے رہن عبادت اپنی کری جان مگر حکومت انہاں دے اوتے مصطفیٰ کریم دے قانون والی ہوے. ہن سمجھ لگی یا مر جان جنگ وچ دفے ہون اے جا سور مرے چنگا بے شک جہاں لوگوں کی فصلیں تباہ کرتا پھر جدھر منہ کرے تباہی لائی جائے تو کیوں مارنا پھرنا اللہ دی مخلوق نو کوئی مقصد بھی نہیں کوئی مقصد نہیں. صدقے جاواں محبوب خدا تو جے سونے جہاد کیتا ہے تو مقصد کی سی کائنات نو امن سکون دے دیتا ہے. ایمان نال دسو دیتا ہے کہ نہیں دیتا. مدینے تو عورت ٹردی سی ملک شام تک کلی جاندی سی کسی نو طاقت نہیں سی ہوندی سفر دے دوران اندر نگاہ چوک کے ویکھ لو. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری. تے ہن گھر دے بوئے تو گلی تک نہیں جا سکتی. ایمان نال دسو جا سکتی ہے بھائی کتنے ملک شام کتنے مدینہ جرت نہ ہونی کسی نو نتھ جو پا دیتی. سبحان اللہ. جڑے ڈنگر سن انہوں نے نتھ پا دیتی جڑے بندے بننے والے سن انہوں نے سونے نے فرشتیاں دا بھی امام بنا دیتا ہے. یہ کملی والے سرکار دے حقیقت برے بولان دی تفسیر کیا کرنا وا تو اللہ فرماؤں ہے حتی لا یکون فتنہ فتنہ مک جاوے حکومت کفر دی کسی جگہ تے نہ رہ جاوے. اس واسطے میرے کملی والے محبوب صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو علت لے الارض مسجدا حضور نے فرمایا امتی اور ساری روئے زمین اللہ نے میری مسجد بنا دیتی ہے. حضور نے اشارہ دیتا ہے. علامہ اقبال فرماؤں ہے کملی والے تھے دسیا ہے کہ ساری روئے زمین میری مسجد جے میری مسجد جے اس دے اندر کسی غیر دے رہن دا حق نہیں جے رہے گا تے او تابع ہو کے رہے گا میرے قانون دے میرے فرمان دے تابع ہو کے رہے گا تاکہ فتنہ دنیا تو مک جاوے وَيَكُونَ الدِّينُ كُلُّهُ لِلَّهِ دین سارا اللہ دا بن جاوے. کیا مطلب جتھے بھی کوئی رہے گا دین او دے تے اللہ دا ہی نافذ ہوئے قانون اللہ دا ہی نافذ ہوئے حکومت اللہ دی اور باقی پھر کام پھر گل آن کے ثابت ہو جاوے کہ اللہ ہی اس دنیا دا مالک رب ہی اس دنیا دا خالق تے او ہی اس دنیا دے حاکم رہے گا. باقی
باقی دنیا والے او دے خلیفہ رہن گے، باقی او دے نائب ہون گے، او دا ہی حکم چلان گے. یاد رکھنا اے ہوئی اسلام دے جہاد دا. ہاں جی سبحان اللہ جناب. جہاد دا مقصد اعلی ہے، مقصد اصلی ہے. تو قربان جاواں جناب نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ایہی کام آن کے کیتا ہے، کیونکہ رب نو گوارا اے گل نہیں ہوندی، رب سونے نو اے گل گوارا نہیں ہوندی مخلوق میری ہوے، بنایا میں ہوے، آکھے کسے ہور دے لگن اے اونوں گوارا نہیں. کیونکہ جدوں ایک دوجے دے آکھے تے لگنا شروع ہو جان گے، انہاں دے سراں تے حکم کسے غیر دا چلے گا، پھر غیر انہاں نال ویر کٹے گا، انہاں نو مارے گا، انہاں نو ذلیل کرے گا، انہاں دی عزت دا خیال نہیں رکھے گا، انہاں دی آخرت دا خیال نہیں رکھے گا، انہاں دی قبر دا خیال نہیں رکھے گا، انہاں دے ایمان دا خیال نہیں رکھے گا، انہاں دی جان دا خیال نہیں رکھے گا، انہاں دے مال دا خیال نہیں رکھے گا. وحدہ لا شریک مولا نو اپنی مخلوق نال پیار ہے، اس واسطے او مولا کسے دا ذرہ بھی حق نہیں ماردا، کسے نال ذرہ بھی ظلم نہیں کردا، کسے نال ذرہ برابر بھی زیادتی مولا کائنات نہیں کردا. او جتھے بھی مخلوق نے رکھی ہے او چاہندا ہے میری مخلوق دی مرضی ہے، مولا دی مرضی ہے، مخلوق میری ہے، حکم بھی اس مخلوق دے میرا ہی چلدا رہے. ایمان نال دسو کہیں بنایا تمہوں؟ تے اللہ تمہوں چلاؤندیاں ڈنڈی نہیں مارے گا. باقی جن بےمان نے انہیں سارے ڈنڈی مار جانے انہوں دی. باقی سارے دی کوشش ہونی ہے بھائی عاشق دا مال میں ہی وٹ لاؤں، پر اللہ کی کوشش کرے گا؟ وہ تو بے نیاز ہے ہر شاید، وہ بھی بے نیاز ہے تے میرا کملی والا بھی بے نیاز ہے. اسے واسطے میرے محبوب نے جائیداد کوئی بنائی؟ بولو تو صحیح، نہیں بنائی. حضور رب نے دسیا ہے میں اس خدائی تو، خدائی میری محتاج، میرا محبوب اس خدائی تو بے پرواہ، خدائی میرے محبوب دی محتاج. ساری خدائی میرے حبیب دے وسیلے دے نال رب دی محتاج ہے، رب دا حبیب بلا واسطہ رب دا محتاج ہے. اور کہنا ہے گل سمجھنا ذرا، ساری خدائی تو اسا رب دے محتاج ہاں حضور دے وسیلے دے نال، اور حضور محتاج بغیر کسے وسیلے تو رب دے نے. ہاں جی کیوں؟ اس واسطے کہ ساڈا جو کچھ بھی ہے یہ سب کملی والے دے وسیلے دے نال. بولو کی دے نال ہے؟ کیونکہ ہوتے کہاں خلیلو بنا کعبہ منا. آلہ حضرت فاضل بریلوی فرماؤندے نے قربان جاواں جنہاں دا نام نامی اس میں گرامی آوے تے ایمان دیاں کلیاں کھل جاندیاں نے. ہائے ہائے جڑا حق دی پہچان بن گیا، حق دا نشان بن گیا پورے ہندوستان دے اندر. آپ ہوتے کہاں خلیلو بلا کعبہ منا، ہوتے کہاں خلیلو بنا کعبہ منا، لولاک والے صاحبی سب تیرے در کی ہے. تو سمجھنا جب رب بھی بے نیاز ہے تو انہیں قانون اپنا بناؤندیاں کسے نال ظلم کیتا، زیادتی کیتی، اور مینو قسم وحدہ لا شریک دی مولا کائنات دے اپنے دشمناں کافراں نال بھی زیادتی ظلم نہیں کی. انہاں دے واسطے بھی جڑے قانون اس بنائے نے عدل و انصاف دے مبنی نے. جزیہ دین والے کافر تے ذمی کافر جڑے نے انہاں دے بھی وحدہ لا شریک نے حق بنا دیتے نے ایسے جو مسلمان توڑن تے حضور فرماؤندے نے جو انہاں دے او حق جڑے میں بنائے نے حضور نے بنائے نے
رب نے بنائے نے. فرمایا جڑا توڑے گا میں قیامت نو دے نال توڑ دیاں گا. وہ سمجھ رہے ہیں گل مسلمان کیوں؟ جے رب رحمان رحیم ہے نا تو کملی والا وما ارسلناک الا رحمتا للعالمین. حضور رحمت للعالمین حضور دی اسے واسطے سبحان اللہ کملی والے سرکار دی زندگی مبارک دا ایک دستور رہا ہے. اللہ سونا جیڑا کام حکم اتارن تو پہلا اپنے حکم نازل ہو کرن تو پہلا حضور سرکار دی مرضی دے سپرد کیتا ہوندا سی. حضور سرکار دی اس معاملے وچ کوشش ہوندی سی کہ اے بچ ہی جان. جب حکم الہی آ جانا مڑ تے پیچھے چلنا ہی پینا ہے نا. تو جی حکم الہی نہیں آنا تو حضور دی مرضی ہمیشہ اسی پاسے جانی. اما عائشہ فرماؤندیاں نے رب جدو اپنے حبیب نو اختیار دیندا سی دو کماں دا تے حضور ہمیشہ سوکھا کام امت واسطے پڑھدے سن. صدقے جاواں رحمت کا تقاضا یہ اور تمہیں پتہ نہیں ہے جڑیاں 20 تراویاں اسی پڑھنے ہیں. ایک دہاڑ حضور نے پڑھی, دوجے دہاڑ پڑھی, تیجے دہاڑ, چوتھے دہاڑ صحابہ کرام باہر انتظار کرتے رہے تے کھنگورے مارتے رہے بھی سرکار باہر تشریف لے آؤ. اتنا انتظار پہ کرنے تے محبوب سرکار تشریف نہ لے آئے. ہاں جی سویرے حضور نے دسیا میں تے کھنگورے سنتا سا پیا میں آیا اس واسطے نہیں جی اج بھی پڑھا چڑھتا تے تے فرض ہو جانی ہے تے اس واسطے میں نہیں آیا بھائی تاکہ تے تے فرض نہ ہو. ایک شخص حضور دی بارگاہ وچ عرض کردا یا رسول اللہ حج فرض ہے؟ حضور نے فرمایا ہاں. حضور ہر سال؟ حضور چپ رہے. فرمایا جی میں ہاں کر چھڑدا نا تے ہر سال ہی فرض ہو جانا. مگر زندگی اکو بار ہی فرض کیتا. ذرا کہہ دے سبحان اللہ. اسی واسطے توجہ رکھنا جدو بدر دے قیدی گئے نے قید ہو ہوں آپس مشورے پے ہوندے نے انہاں کریے کی. حضرت فاروق اعظم فرماؤندے نے سر لا دو یہو جا چپڑ چوٹے مرے ہی چنگے. میری گل سمجھا کہ نہیں؟ یہ میں ٹھیٹھ پنجابی تینوں گل سمجھانا پیا ماتے سمجھی میرے لفظ جو سادے نے تو مڑ بچوں گلاں بھی جناب ایویں ہون گیاں. گلاں جڑیاں نے او حقیقت ہون گیاں 16 نے نبی پاک دے جوڑیاں دا صدقہ غوث پاک میراں دا صدقہ. اور واقعی یار دین سمجھ ہی انہاں نوں آوندا جڑے صدقے والے بیلی نے. یہ جڑے وسیلے والے نے نا انہاں نوں دین سمجھ آ سکدا, دوجا تے باہر دا باہر ہی رہندا ہے. توجہ رکھنا ذرا. ہوں سرکار نے پوچھا انہاں کریے کی؟ حضرت عمر فرماؤندے نے عرض کردے نے یا رسول اللہ لا دیو سر انہاں دے گاٹھے لا دے یہو جے مرے چنگے. یہ کفر دے پوپ نے نام مراد مرن گے تے کفر کمزور ہوے گا. حضرت صدیق اکبر تے حضور پاک سرکار آپ فرماؤندے نے فدیہ لے کے چھڑ دی. حضرت فاروق حضرت صدیق اکبر عرض کردے نے یا رسول اللہ فدیہ لو مار انہاں چھڑ دیو. ہن گل سمجھنا تے رب سونا حضرت فاروق اعظم والی گل اتاری ہے قرآن تے چلے کئی سمجھ بیٹھے نے مستفا کریم خطا کیتی ہے, نعوذ باللہ خطا کیتی ہے. میں کہ بدبختہ فاروق اعظم اج جڑا پہلا اسلام تو باہر سی تے کھچا ماردا ہوندے سن. گل ہی کئی سیدھی نہیں سی منہ وچوں نکلدی ہوندی. ایک رب نو دو کہہ بیندے ہوندے سن. 70,000 رب منی کھڑے ہوندے سن. اج ایڈی سچی گل منہ وچوں نکلی کھڑی ہے. ادھر فاروق بولدا ہے او میں رب اتار چھڑدا ہے. تو چھڈ حبیب خدا کی آکھیا تو خود فاروق اعظم تو پوچھ کے ویکھ تینوں یہ مقام کدے گل تو ملیا ہے؟ جی آدھے اتنے خود فاروق اعظم تو پوچھ لئی کی خیال ہے بھئی اپنے منہ کی گل جیڑی ہے مڑو کنی چنگی ہونی وہ تو صحیح گل ہونی ہے.
تسا تو بولوں کے بارے جی میں دنڈی مار جائیے، لیکن حضرت فاروق اعظم سرکار جی گل کرن گے میں وہ کیا کرنا. اسی طرح تقریر کرتے ہیں پہ دور خلافت ہے، آپ بادشاہی کا دور ہے، واز کرتے ہیں پہ خلیفہ وقت نے. حسن و حسین پاک آئے نے، فرما نے عمر ساڈے نانے دے ممبر تو اتر. وہ چھوٹے جے بچے سن حضرت حسن و حسین، فرما نے عمر ساڈے نانے دے ممبر تو اتر جاؤ. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ممبر تو اترے. ایک نو ادھروں پھڑیا، دوجے نو ادھروں پھڑیا، پھڑ کے گود اندر بٹھا کے مڑ ممبر دے اوتے بہ گئے. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ممبر تے بہ کے اپنی سر دے اوتوں پگ اتاری، پگ اتار کے اپنے وال پھڑ لے، فرماون لگے سونے حسن حسین ساڈے سر تے جڑے وال اگے نے رب نے اگائے نے، تواڈے صدقے اگائے نے. ساڈے تے وال ہی تواڈے وجہ نال اگے نے، ساڈے وال تساں اگائے تے رب سونے نے تواڈے وسیلے نال اگائے. اے جناب والا صحیح روایت قربان جاوا. توجہ فرما، حضرت فاروق اعظم نے وال تے رب ہی اگائے سن. وال اگن دا مقصد سی عزت، ہاں جی سر دا تاج، سر دا جناب سایہ جڑا ہے. مقصد کی سی؟ فاروق اعظم نے دس دتا دنیا والے فاروق جو کچھ بھی بنیا ہے انہاں دے وسیلے نال ہی بنے ہوئے. قربان جاوا اللہ دیا بندیا غور فرما. اصل گل یہ سی او میرے کملی والے دے اندر اللہ سونے نے جمال والی صفت بہتی رکھی ہے. سونا رحمت للعالمین سی، آپ ہمیشہ رحمت والا پاسا غالب رکھیا ہے. اس واسطے آپ دی کوشش ہوئی ہے جی سر لکھ گئے سیدھے جہنم ٹر جان گے کیوں نہ ہوئے انہاں تو مال لے کے انہاں چھڈ دتا جاوے. ہو سکتا انہاں موقع مل جاوے توبہ کر لین، ہمیشہ دے عذاب علیم تو بچ جان. خدا دی قسم کر کے آنا جدو کملی والے دے کم دی حکمت اترے گا نا تے رب تینوں اتارے گا، اپنے آپ نہیں اتر سکنا تو مڑ تین پتہ لگے گا واہ سونے محبوبہ جو بھی کیتا ہی صحیح کیتا ہی خطا دا تیرے نال تعلق ہی نہیں. اور خطا دا اوتھے کی تعلق ہو گئی جیڑا خود خطاواں بخشاون والا ہوئے. اکھے بے بسم اللہ یا رائسی ملادا اتے بھی گنا پارا سری ورے عالم اتے چھٹ سی عالم سارا حدو بے حد یار درود نبی تے اتے جس دائے دی پسارا نصیب جنا دے باہو وہ نصیب جنا دے باہو جنا ملیا نبی سہارا
قربان جاواں اللہ دیا بندے غور کر جڑا ایڈا پیارا معصوم نبی سونا ہوے جنوں ویکھن والے ہدایت پا جان اندے کول خطا کیویں ممکن ہو سکتی اصل گل ہے صرف عقل دی پہنچ دی گل ہے جنی کوئی عقل رکھے گا جنی کسی نو دی دینا وہ نہیں دسنا کسی نو شیشے لوا کے بھی نہیں دسدا کسی نو بغیر شیشوں ہی دور تک دس پیندا ہے ہاں جی توجہ فرما لا دیا بندیا ساڈے جہاد دا مقصد رحمت للعالمین سونے نے اے نہیں رکھ چھڈیا حتی لا تکون فتنہ ویکون الدین کلہ للہ فتنہ مک جاوے دوجی مثال دین لگا سپ نہیں ہوندا ویکھیا جے سپ ہاں کئی بندیاں وچ بھی سپ ہوندے نے خیال رکھو میرے ڈنگ مارن نال اللہ انہاں سپاں تو بھی بچا آخو چامی سپ جڑا ہے نا اندر جی ہو دند قائم تے بڑے بڑے بندے ٹھا مار کہ جب دند توڑ لو تو مڑ بچیاں بھی کھیڈتا رہی تسا مداریاں ویکھیا ہونا وہ نکے نکے بچیاں بلیٹ چڑھتے ہیں سپ ایڈے ایڈے موٹے سپ بلیٹ چڑھتے نکے وہ کیوں وہ دند نہیں ہوں ہوں سمجھ لگی جی یہ کافر جڑا ہے نا یہ آزاد ہوئے نا آزاد تے حکومت ہوے دی تے اسلام دی حکومت دے تحت نہ ہوئے تے مڑ سمجھو یہ سپ دندا والا ہے اس بےمان نے چنگے پایا نو سٹ چڑنا ہے تے نہیں سٹ دینا مار کے نام مراد نے دشمنی جو ہوئی خدا دی مخلوق نہ اپنا بھی دشمن تے دوجے کا بھی دشمن گل سمجھا جے تے جے اے ہوے نا اسلام دی حکومت دے تحت یعنی حکم عہدے تے بھی رب دا چلدا ہوے تو مڑ سمجھ لے ان دے دند ٹوٹے نے یہ ہن جتھے مرضی رہے انہیں کسے انسان دا گھاٹا نہیں کر سکنا نقصان نہیں کرے گا یہ بگاڑ نہیں سکتا کچھ یہ دند جو نکل گئے نے یہ ہے رب دے قرآن دی اس آیت دا مطلب جیڑیاں پنجابی دیاں مثالاں وچ تینوں میں سمجھا چھڈیا ہے ہن سمجھ آئی کہ نہیں آئی ہن اگاں چلنے آ کہ اے جہاد جڑا ہے رب سونے نے جدا یہ مقصد بیان کیتا ہے کہ فتنہ مک جاوے تے دین سارا رب دا ہی بن جاوے اس جہاد دی حضور دی امت دے اندر بنی